صلوات پڑھو کائنات دے سرداراں دے پاک نام تے اللہم صلی علی محمد وآل محمد۔ پھر بھی جتنے محترم تشریف فرماؤ عبادت سمجھ کے باواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ دعا فرماؤ کہ تساں سارے بزرگاں بھائیاں عزیزاں دا دور نزدیک تو چل کے دنیا داری چھوڑ کے کائنات دے سرداراں دے ذکر دی خاطر اس مقام تے تشریف فرما ہونا بانیان مجلس سادات عظام دی اس ساری محنت کوشش اہتمام انتظام لنگر نیاز خرچ اخراجات تمام ذاکرینوں علماء دی پڑھائی ناچیز دی نوکری مالک وارث اپنی بارگاہ قبول اور منظور فرماوے۔ بانیان مجلس نو مولا اس کوشش دا محنت دا نوکری دا اجر عظیم عطا فرماوے۔ ذکر دے صدقے جس گھر تے خاندان دے اس چک تے اللہ رحمتہ اور برکتہ نازل فرماوے۔ بانیان دے عزت بخت مولا اضافہ فرما۔ اپنی بارگاہ چو سرکار وسیع حلال رزق عطا فرماوے۔ سید خضر عباس میں مولا شفائے کلی عطا فرماوے۔ پریشانیاں تو مولا بچاوے۔ بانیان مجلس دے سارے مرحومین دے مولا درجات بلند فرماوے۔ سرکار جوار رحمت جگہ عطا فرماوے۔ جتریاں دعائیں ذہن اور دل سے رکھ دے مولا قبول فرماوے۔ سارے مومنین دی حاضری سائیاں دی بارگاہ چ منظور ہوئے۔ سوائے غم شبیر دے جہان دے ہر غم تو مولا تھانو محفوظ رکھے۔ سرکار عزت شان نال زندہ رکھے۔ قائم آل محمد سرکار دا جلدی ظہور ہوئے تاکہ حق اور باطل دا فیصلہ ہو۔ جتنیاں دعائیں زینہ چ رکھ دیو سارے انہیں مولا قبول فرماوے۔ بادشاہ وارث زمانہ دا اللہ جلدی ظہور فرماوے۔ نعرہ تکبیر۔ جتنے محترم تشریف فرماؤ مہربانی فرماؤ سارے مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ کھلے دل نعرہ حیدری۔ حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، یزیدیت مرد آباد۔ پاک مخدومن دشمن لعنت پہ، ملکہ عالمین حسین دے دشمن لعنت۔ صلوات سارے محترم اچھی آواز نال پڑھو۔ ماشاء اللہ ہو لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان اللہ
وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا۔ قدیمانہ عزادار مولائی سادات عظام تشریف فرماؤ۔ نوکری دا آغاز پہ کرے دا عرض کیتے حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا۔ یہ معنی مطلب مقصد سادے لفظاں چھے بندا ہے کہ او بندہ سمجھدار بندیاں دی لسٹ چ نہیں، اس انسان دا شمار عقل مند لوگاں چ نہیں، او آدمی دانا تے سیانا نہیں۔ تو اسی زمانے میں پیدا حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا۔ حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا، ناقص پرست بن گیا، کامل نہیں رہا۔ حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا، ناقص پرست بن گیا، کامل نہیں رہا۔ کون؟ فرمیدن جو چہرہ او دوئے علی پہ ہوا نثار۔ سارے میرے تو اچھا جانن والے او دو دن دشمن۔ ایک دفعہ پھر بحث کر، حلقہ میں اہل ذوق کے شامل نہیں رہا، ناقص پرست بن گیا، کامل نہیں رہا۔ جو چہرہ او دوئے علی پہ ہوا نثار، وہ شخص منہ دکھانے کے قابل نہیں رہا۔ ماشاءاللہ مولا تو بستہ رکھے۔ ایک لفظ ہو اس تو ذرا سادے انداز ہے، علی کو ماننے والا عقیل ہوتا ہے۔ جڑا بندہ مجلس دے وارثاں نو 5 12 14 نو محمد والے محمد نو مدینے والے سیدہ نو تے یا علی سرکار نو منے، او بندہ دانا ہو، عقل مند ہوندا ہے، سیاڑا ہوندا ہے۔ تو اس زمانے میں پیدا علی کو ماننے والا عقیل ہوتا ہے اور حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے۔ علی کو ماننے والا عقیل ہوتا ہے اور حقوق بنت نبی کا وکیل ہوتا ہے۔ فرمیدن زمین سے اونچا، زمین سے اونچا فضاؤں میں بھی چلا جائے، وہاں بھی دشمن زہرا ذلیل ہوتا۔ زندہ زندہ مردہ مردہ
یا علی ماشاءاللہ مولا تو واسطہ رکھے جنہ دی ڈیوٹی سارے حاضر ہو کے پہ دینے ہیں نا انہوں جہان دے خالق نے اعلیٰ ترین مخلوق بنایا ہے اللہ نہیں پر مخلوق ایسی ہے جیڑی ساڑیاں سمجھا عقل تو بلند ہے آؤ بسم اللہ آجاؤ واہ آیاتی بسم اللہ عرض کیتے کہ اللہ دی بے مثال مخلوق بنائی ہے اللہ نے انہوں ایسا خلق فرمایا ہے کہ ایہن اللہ دے راز اللہ نہیں پر وجہ اللہ ایہو ید اللہ ایہو عین اللہ ایہو لسان اللہ ایہو جی بسم اللہ یہ ایسی مخلوق ہے جنہ دے نور اللہ اپنے نور چو جدا فرمائے جنہ دے نام اپنے نام چو رکھے ایہن اللہ دے مظہر سارے میرے تو دانا تشریف فرماؤ اللہ دا مظہر او ہوتا ہے جڑا کم ایسے کر کے وکھا دے جنہ تو اللہ ظاہر ہوئے جڑے تسی تو میں نہ کر سکی ایہن مظہر ذات الہی واہ ہاں علیہ سنو نا مظہر خدا مظہر خدا ہوتا ہے جڑا ایو جے کم کر کے وکھا دے جڑے تسی تے میں نہ کر سکیے تے جس تو اللہ ظاہر ہو گئے کیڑے کم چند دو ٹکڑے کر دینے ساڑھے چو تو کوئی نہیں کر سکتا اللہ دا مظہر کر سکتا ہے چند دو ٹکڑے کر دینے لاندے ہوئے دینوں کچھی علیہ دن بڑھ دے ہوئے سجنوں غروب ہوندے ہوئے آفتاب اشارے نال واپس بلا دینا پلٹا دینا غروب دا طلوع بنا دینا یہ ایسا نہیں کر سکتے اللہ دا مظہر کر سکتے چند دو ٹکڑے سورج نو واپس بلاونا زندہ بندے نو مار دینا تے مردے نو زندہ کر دینا یہ اللہ دا مظہر کر سکتے چلو وہ کہ راجہ صاحب نے آکھیا نا چند دو ٹکڑے کرنے لاندے ہوئے دینوں واپس پلٹا دینا بلا دینا زندہ بندے نو مار دینا بابا جی تے مردے نو زندہ کر دینا یہ اللہ دے مظہر دا کام ہے تے ہور آسان کرا اللہ دا مظہر او ہوندا ہے جڑا مرد نو عورت بنا دے
تے عورت نو مرد بنا دے. ایہن مظہر ذات الہی. خداوند عالم نے ایک کائنات بنا کے تے کنٹرول انہاں دے ہاتھ چ دیتا ہے. کیونکہ اللہ دسیا بھی انہاں منایا بھی انہاں تے متعارف بھی انہاں کرایا تے ساری ساری رات عبادتاں کر کے ہزار ہزار رکعت نماز پڑھ کے تے انہاں دسیا ہے کہ اللہ او ہے جس نو اسی پہ جھک دیا. تو انہاں اللہ منایا تے خداوند عالم نے انہاں نو کائنات دا کنٹرول دے دیتا. یہ جو کچھ چاہن کر سکتے ہیں، ہر شے نو جان دیں. کائنات دا کوئی ذرہ کسی وقت بھی انہاں تو پوشیدہ نہیں. کوئی پرندہ، کوئی جانور، کوئی حیوان ایسا کوئی نہیں بھی جس نو ایک کچھ فرماویں تو انہوں سمجھ نہ آوے یا وہ تعمیل نہ کرے. علی سرکار نہ جان دے ہوئے. میں کہنا اللہ نے انہوں کنٹرول دیتا ہے. اسا جو اتنے بیٹھے ہیں تے جڑا اس تھانے دا چوکی دا ایس ایچ او ہے کوئی ہے وہ لگا ہوئے تے ایتھو بندہ نپ نہیں سکتا. ان ڈاک سکتا ہے، پرچہ دے سکتا ہے. کیوں دے سکتا ہے؟ اس تو کہ حکومت اس نو اس ایریے دا کنٹرول دیتا ہے. اسی طرح اللہ نے انہوں کنٹرول دیتا ہے. جو چاہن کر سکتے ہیں تے عزت شان ایسی عطا فرمائیے کہ جڑی ہر رنگ انہاں نال دشمنی نہیں کرنی چاہیے، مخالفت نہیں کرنی چاہیے. انہاں سرداراں دا ادب حیا تے احترام کرنا چاہیے. قصیدہ پڑھیے چونکہ پاک محمد سرکار نے فرمایا ہے اپنی مجلساں محفلاں اپنے مجمع اجتماع سجاؤ، انہوں زینت دیو میرے بھرا علی دے ذکر را. کیونکہ علی دا ذکر میرا ذکر ہے، میرا ذکر ذکر خدا ہے اور دا ذکر عبادت ہے. تو میں جناب دی اور اپنی عبادت واسطے ذریعہ نجات سمجھ کے تواڈے ہی حکم دی تابعیل وچ قصیدہ شروع کر لگا. پنجابی زبان دا علی نو پیر بنائے بتا ایویں مر جائے. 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 علی نو پیر بنائے بتا ایویں مر جس نو پیر منیے اس دے سامنے سر جھکاونا پڑے تے پورے جسم میں جو افضل ہے سر. اے جھکان تو پہلے بندے نے سوچنا ضرور چاہیے کہ جتھے میں جھکا رہا ہوں اے جگہ سر جھکان دے لائق بھی ہے یا نہیں. اس کو مشورہ پہ دینا. علی نو پیر بنائے بتا ایویں مر جائے. علی نو پیر بنائے بتا ایویں مر جائے. علی نو پیر بنائے
متا ایویں مر جائے علی نو پیر بنائے متا ایویں مر جائے علی نو پیر بنائے متا ایویں مر جائے علی نو پیر بنائے متا ایویں مر جائے چار دن ہوندے دنیا تے پھیرا انسان دا علی نو پیر بنائے متا ایویں مر جائے علی نو پیر بنائے متا ایویں مر جائے علی نو پیر بنائے متا ایویں مر جائے چار دن ہوندے دنیا تے پھیرا انسان دا علی نو پیر بنائے یا علی یہ جڑا کچھ عرض کیتا ہے ایدی وضاحت میں شیر پڑھ لگا جڑا کہ نا علی سردار نو مرشد پیر تسلیم کرنا چاہیے پنجات بارہ نو مننا چاہیے انہ دا حیا کرنا چاہیے اس سے زیونچ میں شیر پہ پڑھدا جتنے محترم ذاکر کر لوگ بیٹھے ہو عرض پہ کرے دا وچھڑے ملائے نبی بھٹ دے بچائے نبی جان دے زمانہ دوستا واہ بسم اللہ شیر چرز کردہ وچھڑے ملائے نبی بھٹ دے بچائے نبی جان دے زمانہ دوستا وچھڑے ملائے نبی بھٹ دے بچائے نبی جان دے زمانہ دوستا اوکھے ویل سادے نبی پڑھیا الہ دے علی واہ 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 بسم اللہ بسم اللہ پھر پیادہ محترم وچھڑے ملائے نبی بڑھ دے بچائے نبی جان دے زمانہ دوستا وچھڑے ملائے نبی بڑھ دے بچائے نبی جان دے زمانہ دوستا اوکھے ویل سادے نبی پڑھیا ہے نادے علی نہیں افسانہ دوستا نہیں افسانہ دوستا کرے جے کوئی فریادہ خدا دی سو امدادہ کرے جے کوئی فریادہ خدا دی سو امدادہ اج بھی کریں دے راج دلارا عمران دا علی نو پیر بڑھائے جا بسم اللہ محترم جہان فنائے ہر بندے مرنا ہے مرنے بعد اپنے اپنے گناہ یا ثواب دی
جزا یا سزا ملنی جنتیاں جنت چوننا ہے تے جہنمیاں ادھے جانا نہیں جنت محترم پھل صراط تو پار تے پھل صراط دا اوکھا راہ ہے تلوار تو تیز ہے بال تو باریک ہے اے سن دے ہی رہن دیو کوئی مقرر فرما رہے ہیں تو مجمع چو ایک بندے آکھے جناب تسی مڈو اے جاکو کہ جنت راہ ہی کوئی نہیں اوکھا رستہ ہے مشکل منزل مرنا چکے ہر کسے جڑے جنت دی خواہش رکھ دے ہو پل صراط اوکھی جگہ تو مشکل مقام تو گزرن واسطے مشورہ دے گا جتنے میرے محترم بیٹھے ہو عرض پہ کرے دا پل والا پندے اوکھا کرنا جچاندے سوکھا قدمی علی دی جھک جا واہ واہ علی واہ واہ تو شیر چرز پہ کرے دا پل والا پندے اوکھا کرنا جچاندے سوکھا قدمی علی دی جھک جا پل والا پندے اوکھا کرنا جچاندے سوکھا قدمی علی دی جھک جا ہاتھ تے کلید ہوئے علی دی رسید ہوئے کوئی بھی نہ آکھے رک جا کوئی بھی نہ آکھے رک جا ذرا بھی نہ گھبرائے علی علی کر دے جائے ذرا بھی نہ گھبرائے علی علی کر دے جائے بسم اللہ آؤ آنکھیں پیو بھی رضوان دا علی نو پیر بڑھائے واہ واہ اللہ بہت مہربانی مولا تو نو بستہ رکھے بہت زیادہ میں پڑھ لیا ایک شیر قصیدے دا اور تے تھوڑا جے وقت عبادت دا دوسرا حصہ تے پھر مولا دے مدہ خان میرے تو بعد بہت اچھا پڑھن والے تشریف فرمائیں مولا زندگی دراز فرمائے عزتم بختن سرکار اضافہ فرمائے زبانہ چ مولا مزید تاثیر عطا فرمائے تے سلوات سارے پڑھو تو میں ایک شعر قصیدے ظہور ایک نعرہ بھی ہوئے علی سردار دے نام دا کھل گئے غیرانو چھاڑ کے دل چو کڑ کے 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 پنجاں تے بارہ نال پیار اساں کیتا ہے پنجاں تے بارہ نال پیار اساں کیتا ہے غیرانو چھاڑ کے دل چو کڑ کے غیرانو چھاڑ کے دل چو کڑ کے پنجاں تے بارہ نال پیار
असां कीता है पंजां ते 12 नाल प्यार असां कीता है प्यार दे बदले जन्नत दी दिए प्यार दे बदले जन्नत दी दिए केड़ा चंगा है कारोबार असां कीता है केड़ा चंगा है कारोबार असां कीता है बादशाह तुम वसदा रखें आखिरी शेर ते हाँ ठर वने जाकिर घर बुजुर्ग भाई बैठे हो कुछ ऐसे बंदे गुजरे ना जेड़े सारी जिंदगी पाकां सरदारां दियां अजमाइशां लेंदे रहे जिन्हां दा शक ही नहीं निकले किसे आख्या मेरे सिर दे वाल कितने किसी आख्या मेरी पगड़ी दे पेज ते वाल कितने इसे तरह वो जो कुछ पूछे ना जवाब मिल जावे अगू शर्मिंदा होवे तदबीरा तरकीबा यही सोचते रहे कि कोई ऐसी गल होवे ना पर जिसका जवाब अगू ना मिले इन्हें तजवीज़ा फेल हो नहीं गई कट्ठे होए हुण की करिए उन्हें आख्या हुण एक जिंदा बरदे झूठी मुठी का मुर्दा चा बनाइए 2 नंबर मुर्दा बना के ते सरकार को ले चल सा जनाजे वास्ते गल तो याद है मैं शेर पर जनाजे के बाद इशारा कर सा है तो उठ पोसी ते अक्सा तुसी ते आदो असी हक दे इमाम आ चंगे इमाम हो जीदियां दे जनाजे पढ़ाते हो ये मशवरा हो गया भाई ठीक है गल बड़ी है बड़ी सलाह हुण सलाह ये करन लग पे चलो ये तो है तो हुण कफन कौन पाए एक ही दूजे लो वेख अखीर एक बंदे नूं तकदीर गाना बदा गल तो याद है इस आख्या मैन चपवाओ ये 2 नंबर मुर्दा बढ़ा के आ गए सरकार को इन आख्या मौला बंदा मर गया जनाजे वास्ते लाया है मेरे आका फरमाओ गल सोच के करे है मैं आम आदमी नहीं इन आख्या मौला बेशक सोच समझ के लाया सरकार बंदा गया ही मारे मौला फरमाया अच्छा जे मर गया है तो ठीक है वाकया तुहानू याद वो जड़े टाइम की गल आप से चला बनाई हुई उस टाइम ते ना इशारे कीते ठोकरा मारिया खंगूरे मारे ना हले ते ना बोले वो नेड़े आके उन्हें नाम रदा उसले तो तू आदा मैं उठ बसा हूं तू छड़ा हलदा भी नहीं ये हर किताब देखिया सब कुछ जानन वाले बादशाह मेरे मौला वेख के फिर मेरे बेवकूफों एक ही इशारे पे कर दिया उन्हें के जी की सरकार फरमाए तुसा साडी कमीने आओ जिंदा बंदे नो कफन पवा के गिन लायो तुसा मंजी ते जाके सरकार वेख के फिर मैंने जिंदा बंदे नो कफन पवा के गिन आयो तुसा मंजी ते जाके जिंदा बंदे नो कफन पवा के गिन आयो तुसा मंजी ते जाके क्या खटिया ही वे मैं कूद माके चंगे रहो ना होले बंदा मरा के जी वाह वाह बिस्मिल्लाह सरकार फरमाते बेगैरता जिंदा बंदे नो कफन पवा के गिन आयो तुसा मंजी ते जाके जिंदा बंदे नो कफन पवा के गिन आयो तुसा मंजी ते जाके
کیا کھٹیائی وے میں کو ازما کے چنگے رہو نہ ہونے بندہ مرا کے کیا کھٹیائی وے میں کو ازما کے چنگے رہو نہ ہونے بندہ مرا کے باشر دے نی بھی او نہ اٹھی سی باشر دے نی بھی او نہ اٹھی سی جیڑے کمینے نو فنار ایسا کیتا ہے جیڑے کمینے نو فنار ایسا کیتا ہے ہمیشہ آباد رہو بہت زیادہ پڑھ لیا بہت سونا تسا سنیا یہ تک کہ تسا ہزار باری سنیا ہے بات صحیح ہے سنا دے سن میرے تو بعد انشاءاللہ بادشاہ نوکری قبول فرما بانیان مولا استاجر عظیم عطا فرما سید خضر عباس مولا مکمل صحت عطا فرما ذکر دے صدقے چلا بانیان دے عزت بخت اضافہ فرما اپنی بارگاہ چو سرکار وسیع حلال رزق عطا فرماوے سارے مومنین دی حاضری قبول ہوئے سب دیا دعائیں منظور ہوئے بسم اللہ جڑا حکم ہے دو یا ترے بار جڑے دور نزدیک تو چل کے دنیا داریاں چھوڑ کے اس خیال تے آئے بیٹھے ہو جو سید وسدے ہاں تے بے موسم میں اجڑے بے موسمی لٹ پئیے نا سردارانو جڑے رو پے ہو جنہ کی چنجو ہے جنہ دیا نکل گئی محترم اجڑ دے تکئی بندے نا مگر اس زمانے جہان دنیا دے اندر اکثر بندے اجڑ کے وصف ہوندے تے سید ایسے اجڑیں جڑے باروے دے آمن تک وصف نہیں سکتے بسم اللہ پاک مرشد میں اسے تعمیل کوئی لمبی مجلس نہ تھوڑا جا وقت نوکری چاپنا نام لکھا ہر شے تو یاد ہے تعمیل پیادہ حالات سناوا حالات سناوا چونکہ حکم ہے میں بند شروع کی تھا اکھیں ہر شے توڑے ذہن اچھ موجود ہے عرض پہ کرے دا حالات سناوا حالات سناوا قیدی دے واہ واہ میں پھر عرض کی تے حالات سناوا قیدی دے تے بیٹے دل دیئے منشائے جڑ کل لمحات جوانی دے وہ گئی قید مسلسل کھا عرض کی تے حالات سناوا قیدی دے تے بیٹے دل دیئے منشائے جن کل لمحات جوانی دے وہ گئی قید مسلسل کھا ہے سید او جلدی موت دا سن کے رجب دے چان وچ تے دیتی حاکم عید منائے جدہ منہ دیکھن بغداد سمجھ کے آئے زندگی دے کہتے بسم اللہ میں پیادہ میں ہوں قیدی دعویٰ کیا پڑھا تے جیندی لاش تے وارث آئے نہیں
جڑا مرا بات بھی کہہ دیا وہ کہنا زنجیر لائے نہیں او جد وطن تے انوی پتر آئے تیرا بجانے ہو کیوں آئے نہیں ارمان موسیٰ کاظم دے وہ کہ ہاتھ تے پہر بنائے نہیں جڑے بندے دی ہون تک عبادت نہیں ہوئی جتنے میرے محترم بیٹھے ہو میں پیادہ نہیں مویا نال مقابلے ہوندے تے دنیا دا دستور ہے جدہ ایک بھی جگہ تے جیدہ ہو نہیں میات چندے مزدور ہے او بھاویں تھی جتنی مجبور ہوئے تیا بہندی کول ضرور ہے میں سمجھ گیا بیوار سے وہ یا بتانی دا دور ایک لفظ ختم ایہو کہہ دیئے مینو ذکر دی قسمیں جندہ جنازہ چاہ کے مزدور پل بغداد تیرا کے ٹر گئے یہ رکھ میں پیادا ایک مومنہ مائی آئی جڑی لاش تے وین کر بزرگ فرمین دین رات ہو گئی سلمان عباسی جنگل تو واپس ہٹیا ہے فوجی نارین عورت دوین سڑیا ہے فوجیوں نے کھڑ ونجو میں پتہ کرا ہے کون بی بی جڑی اسے لے جنگل چکلیے دردن حال پیروں دیئے فوجی کھڑ گئے ایک جیوے گھوڑے تے سوارا بغداد علی پل تے آکے ویدہ کیا ایک ضعیفہ مائی جندے کھلے ہوئے وال سر تے چادر کوئی نہیں سامنے ایک لاش پئی ہوئی جو غور نال ڈٹاس تے لاش ایسی آئی جندے زنجیر پائے ہوئے توک پایا ہوئے بیڑیاں لگیاں ہوئیاں پوچھ دے مائی ایک کہندی لاش مائی دی آواز آندی میں تینوں جان دیاں تو سے بعد چاہتا رشتہ دار ہے میں بھی اسے شہر دے رانا لیا سلمان آدھے بھائی میں پہچان گیا تیرا کرخ محلے چ گھر ہے تیرا نام توائے ایک کہندی لاش ہے کوئی پتر مارے آگئی ہے مائی آدھی ہے میرا پتر ہوئے میری ہتھیاں تے بھیڑا میرے نال ہوئے نا میرا پتر نہیں یاد ہے کہندی لاش یاد ایک پردیسی سید دی لاش اس پوچھے کیڑا سید آواز آدھی ستوہ امام مومنہ تکیہ کی تھی ودا کھڑے گھوڑے تو دھرک زمین تمہاری اس متظم تے لگئے پیشان رہ بغداد علی راکن جو سید رومن والا کوئی نہ جویں تساں پہ رون دیو مائی بیٹھی ہے سران دی سلمان پوان دی ایک وین کر دن ست وین کی تیرے اجاٹوہ وین نہیں ہویا یا زمین نزلزلہ ہے دل زمین ہلیے سلمان کنڈ کر کے دمائی ہونا آپ لاش سنبھال میری مجبوری بن گئی آواز آتی کیوں لاش چھوڑ کے پیٹ اڑدا ہے کنڈ کر کے دمائی یہ ضرور پوچھ نہیں ذرا دریا دی پار لی منتے ویک مائی ڈٹھے کے نظر ہے چار بی بی ہیں جنہاں کالے پر کے پائے ہوئے ایک بی بی ہے گھٹر دینی سلمان پردہ کلمائے میں تھوڑے نبی دی دیا میں بطولہ میری اولاد جنگلہ جھرول گئی میں بچڑے دے زنجیر چمن پہیا دیا بزرگ پڑھ دیا ان سادات رلی کل ملکاتے تی دسا ستوہ امام دا حالے جنگ پتار ستا
خراسان دے وچے بہت پیو بغداد وچالے بسم اللہ او بھی رول گئی کم دیا رستے آتے تے جندہ کوئی نہ وارث نالے میں صدق ونیا موسیٰ کا جک گزرے 14 سالے جد روڑ والا کوئی نہ جد گوشت قید کھانا کھا گیا